نہیں ہر بندہ میں کو ذاکر پسند کرے جے زینب دے مصائب نال پیار رکھ دے او مومن دی اکھ دا میں زامنا میں پیار نال دمشق دا لوگاں وچ تفسیر قرآن دی پھس گئی ہر آیات قرآنی تے تعظیم دی بارش وس گئی لتی سورت مریم محمل تھی نال دیوار دے بس گئی اجا نہیں اٹھی کے ماتم کرنے تائیں آدھی شالا بچ مانے یاسین پوئن آواز نکل بے اے میری تمہید ای مصائب گئی خدا تے کوئی حوصلہ دے وے میں کوئی زہرا دی دی اپنا شریف واللہ مومن آدھئی تو وڈا مصائب کے رائے نہ ہے لوکو آدن نان پڑ کو آدن نہ سمجھ کو آدن جے کو شریف دا احساس نہ ہو نال دمشق دا لوگاں وچ تفسیر قرآن دی پھس گئی ہر آیات قرآنی تے تعلیم دی بارش حوصلہ کریں پنہ ہوئے مصائب علی دی تھی اعلان ہوئے لوگو جلدی آؤ باغی دی بھین آ گئی ہے یہ اذان سندا پائیں اللہ دی قسم ہے یہ اذانہ زینب کھاڑ کے سنیے ماحول تے کنٹرول کریں اوکھے ٹائم پہ پڑھ دوں اعلان ہوئے لوگو جلدی آؤ باغی دی بھین آ یمن دا وسدا ایک تاجر ہے او آدھے من سلسلہ تجارت دمشق لوگی دوڑ پین مائی نال دوڑ پیاں جڑا ادھا بازار عبور کی تم کیا ڈٹم فرش زمین رنگین دیوارہ تے خون ہے ایک شامی گزر گیا دے دیوارہ تے خون کیوں ہے زمین تے خون کیوں اگر پتنی بستر تے عبادت کرنی ہے جوان بزرگیں تری منت کرے سان دیکھی میرے پاس زمین کیوں رنگین دیوارہ تے کیوں خون ہے شامی نیڑے آ کے آدھے تے کو میں نسے نہ آدھے ڈس شامی آدھے تو پھیڑی لگین باغی جا ہنے کھلے ہوئے سر دے والے ماتم کر سارے مطلب ماتم چاہے لے اجا نہیں تیاری کرنی آدھے حسن اتو بھیڑی لنگین ہائے اب باغی جا ہنے کھلے ہوئے سر دے والے اسا جھولیاں بھر کے کیتا ہے ہر موڑ تے اس تک رنگ بازار دلالے ہون پہنچ گئی دروازے تے کل زخمی بال سنبھال تمہید مک گئی رباب دا واسطہ نہیں اپنی مجلس